امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت دے بعد رسول عربی صلی اللہ علیہ وسلم دے خاندان دے خیمے نو یزیدیاں نے اگاں لگا دیتیاں۔ حضرت امام علی رضا رضی اللہ تعالی عنہ تو کسی نے پوچھیا کہ حضور کربلا دے میدان وچ امام حسین رضی اللہ تعالی عنہ نو کتنے زخم آئے؟ کیونکہ روایات اندر مختلف تعداد ہے، کسی نے آکھیا 72 زخم، کسی نے 113، کسی نے 114، کسی نے 82۔ امام علی رضا رضی اللہ تعالی عنہ نے رو کے فرمایا بہتر ہے جناب پوچھے۔ انہیں عرض کی تھی حضور تسی نہ دسو تو کون دسے گا؟ امام علی رضا رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ کربلا دے میدان وچ میرے دادے حسین دے جسم اقدس ہوتے اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے، کچھ اندرونی، کچھ ظاہری، کچھ باطنی زخم سن۔ حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالی عنہ آپ تو کسی نے عرض کی تھی کہ حضور امام علی مقام نو گھوڑے تو زمین تے تشریف لے اندر کتنی دیر لگی؟ آپ نے ارشاد فرماتی 9 دقیقہ 9 منٹ لگے۔ انہیں عرض کی تھی حضور 9 منٹ کیوں لگے؟ گھوڑے تو زمین تک آندے 1 منٹ نہیں لگدا۔ آپ نے ارشاد فرمایا کہ 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تے سی تے نہ زمین تے سی۔ حضور کتنے سن؟ فرمایا 9 منٹ تک حسین نو یزیدی اپنے نیزیاں دیاں نوکاں تے چکے پھر دے رہے، ایک دوسرے والے دوسرا تیسرے والے سٹ دا سی۔ پتہ نہیں جدو امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے جسم اقدس تے ظالمی جو ظلم کر دے ہو مر گئے، اس ویلے سیدہ زینب تے سیدہ سکینہ تے بی بی شہربانو، حضرت بی بی رباب تے حضرت ام کلثوم تے حضرت ام لیلہ کیویں تڑپ دیاں ہون گیاں۔ گرامی قدر حضرات کربلا دے بعد بھی ایک کربلا آئے، او کربلا جڑی امام حسین دی بہن سیدہ زینب تے حضرت امام زین العابدین نے دیکھی، خیمے نو اگا لگا دیتیاں، مال غنیمت سمجھ کے ظالم لٹ رہے، حتیٰ کہ تاریخ دی کتب وچ لکھا ہے کہ حضرت سکینہ رضی اللہ تعالی عنہا امام علی مقام دی شہزادی تے چھوٹی صاحبزادی آپ دے کنہ دیاں بالیاں بھی کی یزیدی کھچ کے لے گیا تے کنہ جو خون دا فوارہ نکل آیا۔ نوجوانوں اج بعد لوگ کہتے ہیں کہ نہیں انہاں اگاں نہیں سے لگائیاں، مال نہیں سے لٹیا، تو میں انہاں واسطے بس یہی عرض کروں گا کہ چور چوری کر کے کدو مند آئے۔ گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی لاش اطہر نو جسم اقدس نو انہاں ظالمہ نے اپنے گھوڑے دیاں ٹاپاں دے نال روند دیتا، جس قدر بے ادبی تے گستاخی ہو سکی، بے حرمتی ہو سکی، انہاں نواز رسول دی کی تھی۔ نوجوانوں پر آؤ میں تو ہنو کربلا دے کہ ہور کردار عرض کراں۔ جب امام علی مقام دی لاش مبارک دے اتے گھوڑے پہ یزیدیاں دے دوڑ دے سننا، ادھو سیدہ زینب رضی اللہ تعالی عنہا کربلا دی تپ دی ریت اثر دی نماز پہیاں پڑھ دیاں آسانی، اور میں سارے واقع کربلا دا نچوڑ ایک جملے چرز کر دے ماں، میں تو انہوں فلسفہ کربلا ایک جملے چرز کراں جڑا امام زین العابدین نے فرمایا۔ آپ نے فرمایا کہ ساڑھا قافلہ مدینے تو چلیا تے مکے پہنچیا، اسی مکے تو ٹرے تھے کربلا آئے، کربلا چھ شہادتاں دے کے قیدی بن کے اسی کوفہ پہنچے، ابن زیاد دے دربار چو نکلے قیدی بنا کے سانو دمشق ملک شام یزید دے دربار چو بھیجیا گیا، اسی یزید دے قید خانے چو ویلا گزاریا، فرما دینے کہ اسی ملک شام تو واپس مڑ کربلا تک آئے، تے کربلا تو مڑ مدینے آئے، فرما دینے مدینے تو لے کے مڑ مدینے آمن تک انہا 6 مہینے بچ اسا کائنات دا ہر دکھ جھیلیا، مگر انہا 6 مہینے دے اندر میں اپنی پھپھو زینب رضی اللہ تعالی عنہا دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں بیکھیا۔ پتہ چلے آج امام حسین دے آخری سجدے نو لکھاں سلام نے نا، تے لکھاں سلام نے زینب دے سجدے آنو بھی،
جنہیں مدینے تو لے کے مڑ آمن تک، مدینے آمن تک ایک تہجد دا سجدہ بھی نہ چھوڑیا۔ اتنے دکھاں دے باوجود لوکاں نو ایک غم اللہ نہ کرے آ جائے، انہاں دے خدا دی ذات تو شکوے ختم نہیں ہوندے۔ اس پاک بعد بی بی نے رب دی ذات کو شکوہ نہیں کیتا، سجدے کر رہی۔ جنہ موقع تے عورتاں وین کر دیا نا، انہا موقع تے علی دی بیٹی سجدے بھی کر دی سی۔ گرامی قدر حضرات، خیمے لٹے گئے، سیدہ زینب رضی اللہ تعالی عنہ اثر دی نماز پڑھ رہی ہیں، ادھر امام حسین دے لاش مبارک تے گھوڑے پہ دوڑ دیں، سلام پھیریا نا، تے ادھر سیدہ سکینہ رو رہی ہیں، ادھر سلام پھیریا، تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے، اثر دی نماز دا ویلا ہے، 10 محرم دا دہاڑا ہے، امام علی مقام دا سر اقدس نیزے دی ڈوک تے لٹکایا گیا، سیدہ زینب نے سکینہ نو سینے لگایا، فرمایا بیٹی کیوں رو رہی؟ عرض کر دیئے پھپھو جان، اب ایک یزیدی میرے کنہ دیاں بالیاں بھی اتار کے لے گیا ہے۔ سیدہ زینب چکے سینے نہ لا لیا، فرمایا بیٹی صبر کر، ساڑھے امتحان مکن والے نے تے انہاں دے امتحان شروع ہون والے نے۔ سیدہ زینب نے اپنے بائیں جانب دیکھا تھے عورت پانی دا پیالہ لے کے کھڑی، سامنے کر کے عرض کرتی حضور اے سید زادیے میرا پانی قبول فرما۔ پانی بیخ کے نا تے ویر دی پیاس یاد آ گئی، پیالہ ہٹا کے فرما دیا نے بی بی جا پانی لے جا، جیڑی بہن دا ایڈا سونا ویر دنیا تو پیاسا ہی ٹر جاوے، اس بہن کو پانی تے نہیں نہ پیتا جاندہ، فرما دیا جا بی بی پیالہ لے جا۔ عورت کہنے لگی حضور میں کوئی بیگانی تے نہیں، میں کربلا دے پہلے شہید حضرت حور دی بیویاں خون دے کے کربلا چ حصہ پا گیا، میرا پانی قبول کرو، میرا کربلا چ حصہ پہ جائے۔ سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا نا تے خیال آیا او زین العابدین میرے حسین دا 14 سال دا پتر آج 3 دن دا بخار دے نل بے ہوش ہے کہ ہو بنا تے میں انہوں پہلے پانی نہ پیلاواں۔ سیدہ زینب پانی دا پیالہ لے کے زین العابدین دے خیمے چاہیاں، آکے زین العابدین دا سر گودی چرا کے فرما دیاں نے اٹھوے پترہ تو یتیم ہو گیا ہے۔ زین العابدین دیا بخار دی شدت نہ لکھتے نہیں کھل دیا، فرما دینے پردیسیاں نل پیار کرنا والے کون ہیں، فرما دیا وے اکا کھول میں تیری پھپھو زینب آئی ہوں۔ پانی دا پیالہ زین العابدین دے لبا دینا لگایا، اس سیدہ نے پیالہ ہٹایا تے فرما دینے پھپھو جی تُسا پانی پیتا کہ نہیں، فرما دیا میں تو چھوٹا پہلے تو پی لائے۔ زین العابدین نے پیالہ ہٹاوا دیتا، یہ کہن لگے پھپھی اماں کہ پہلے چھوٹیاں ہی پینا ہے، پھر میری سکینہ نو پلا دے او تے میرے نالو بھی چھوٹی ہے۔ سیدہ زینب پیالہ لے کے سکینہ دے کول آئیاں، لبا دے نال پیالہ لگایا، سکینہ بھی پانی دا پیالہ ہٹا دیتا تے کہن لگیا پھپھی اماں یہ پانی پلانا ہے میرے ویر زین العابدین نو پلا دیو، او بخار دے نال دل بے ہوش ہے۔ سیدہ زینب فرما دیا نہیں دھیے میں پانی لے کے گئی سا، وہ کہندہ پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے، بیٹی پہلے تو پیلا تو چھوٹی ہے۔ سکینہ نے پانی دا پیالہ پکڑے آؤ اور لوگوں کے لے جا پھٹ جاندہ ہے۔ امام حسین دی بیٹی پیالہ لے کے کربلا آتے میدان بر دوڑ پئی۔ سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نہیں کتھے چلی ہے، مڑ کے کہنے لگی پھپھی اماں کہ پہلے چھوٹیاں ہی پینا ہے، میں اپنے ویر اصغر نو پلان چلی اوتے میرے نالو بھی چھوٹا ہوئے۔ سکینہ نو ٹھوکر لگی، پانی دا پیالہ کربلا دی تپ دی ریت ڈل گیا، کربلا دی ریت پانی پی لیا، میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی۔ میاں صاحب فرما دینے کہ طاقت ہو دیا تو نہ زور نہیں لایا، وہ بیٹھے من رضائی دنیا یتو پیاسے ٹرے گئے، دین دنیا دے سائی۔ سیدہ زینب جا کے سکینہ نے چک کے گودی چ لٹا لیا، نوجوانوں کربلا دے میدان چ نکا نکا اندھیرا چھامن لگ پیا۔
11 محرم دی رات سیدہ زینب فرما دیا میں مغرب دی نماز پڑھی نا تے آپ فرما دیا کہ اندھیرا چھا رہا تے میں نے خیال آیا کہ میرے ویر حسین نے آخری جملہ آکھیا سی میری سکینہ دا خیال رکھیا جی تے شام ہو رہی تے سکینہ آج بڑیاں راتاں دی ستی نہیں تے میں نے لٹا نہ دے وہاں آپ فرما دیا میں 1 2 3 خیمے چ گئی سکینہ کتھے وے آوازاں دے رہی سکینہ بیٹی سکینہ سکینہ کدھر نظری نہ آئی تھے ادھر رات اندھیری تے گہر ہو گئی تھے عشاء دی نماز دا ویلا ہو گیا سکینہ نظری نہیں آ رہی سیدہ زینب ہر پاس سے سکینہ نو تلاش کر دیا پھر دیا اولادہ بالے ہوتے دیاں بالے ہو بچے تے ساڑھے بھی بڑے لاڈلے پر ایڈے لاڈلے تے نہیں نا جڑے حسین دے لاڈلے سن وہ مدینے دی چھوٹی بچی شہزادی سی وہ باپ دی گودے چتے ماں دے سینے تے پلن والی جنہیں کدے دکھ ویکھے نہیں سن وہ مدینے دیاں عورتاں جدے قدمہ دے بوسے لدیاں سن اس نکھی جی بچی نے کربلا چ کیڑا کیڑا دکھ جڑا نہیں ویکھنا پیا سیدہ زینب فرما دیا رات ادھی دے قریب ہوگی تے سکینہ نظری نہیں آ رہی آپ فرما دیا میں نے چانا خیال آیا ویکھا کربلا بچ نہ ہوے سیدہ زینب فرمان دیا انہیں میں ٹوری ٹوری کربلا تے میدانے آئی پیخ کے میرا کلیجہ پھٹ چلے آؤں سکینہ نے اپنے بابا دی لاش نو قدمہ نو جب مارے آئے یہ سکینہ اپنے بابا دے قدمہ چلیٹی ہے سیدہ زینب فرما دیا نی سکینہ نی دیئے تھے کی پہ کرنی ہے کہنے لگی پھپی اممہ انہوں پتہ ماں بابا دے سینے تے سو دی رہی ہوں کہ بابا دے سینے تے سونا عیسیٰ فرمایا نی سینے تے سونا والی ہے نی قدمہ چکی پہ کرنی ہے کہنے لگی پھپی اممہ سینہ تے تیرہ نل چھلنی ہو گیا ہے سینہ تے بابا دا ملیا کوئی نہیں بابا دے قدمہ سی لیٹ گئی ہوں سیدہ زینب سینے نہ لانگے خیمے بلٹور پہی ہوں یہ سکینہ مڑ کے کہنے لگی بابا خیمے چ پھر جاواں گی کہ وعدہ کرو سینے تے سلاؤں آیا کرو گے سیدہ زینب رو دیا خیمے والے جا رہی ہوں فرما دیا نے شالا مرننا اے بید کسے دے تے نہ ہون نمانیاں دینا کس بین داؤ پیر نہ کوئی اس کی دنیا تو لینا ادھی رات ویلے سیدہ زینب فرما دیان میں نے خیال آیا اے جنگل بیابان ساڑیاں لاشانوں کو جانوراں کے نقصان نہ دے وے نوجوانوں سے بی بی دا میں کی حوصلہ سناوا علی دی بیٹی نے تلوار پکڑ لئی آگے لاشاں کٹھیاں کر کے 71 لاشاں دا ڈھیر لگا لے آؤ نوجوانوں جڑے بیلے امام علی مقام دا جسم لے آگے رکھے آؤ 72 لاشاں پوریاں ہو گئی آؤ سیدہ زینب تلوار پکڑ کے پیرا پیاں دے دیاں نے ادھی رات رات ڈال گئی اچانک فرما دیا میں ویکھے کہ شتر سوار پردہ دے نقاب کر کے آ رہے آؤ فرما دیا میں آنا والی آؤ پیدرہ دیانا لے آمین اگے نبی دے شیر ستے ہیں آنا والے بے کے آکھے بی بی نکیاں دو لاشاں کی دیانے فرما دیا میں پردیساں دے پتروں دیاں لاشاں نے انہیں پوچھے آ دو لاشاں کی دیانے فرما دیا میرے ویر حسین دے پتروں دیاں لاشاں نے انہیں آکھے کون نیڑا ندے تے قرآن پڑھی جا رہے ہیں فرما دیا میں پردیساں دا ویر حسین نوجوانوں آنے والا ٹردا جا رہے آؤ فرما دیا میں ساڑے حال پوچھن والے آؤ جاندی واری دس جدوں کون ہے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا سیدہ بے کے حیران رہ گئی آؤ فرمایا تُد غریب دانا بچڑی تیرا پیران بیکھن آیا اس ویلے کتھے سنانا جدوں اصغر گیا ترہا آیا یہ لمبی رات
چھوڑے والی تے گزری سے پریاں دی خبر لے آوے کون محمد کہ سجنا دور گیا دی نہیں پتا کربلا دیو 11ویں رات زینب تے سکینہ نے کیویں امام علی مقام دے باج گزاری بس لمبی رات بچھوڑے والی گزری سہ وریاں دی بچھوڑے دیئے لمحے لمبے ہو جاندے نا وسط دیاں راتاں چھوٹیاں ہو جاندیاں گزری سہ وریاں دی رات گزری جو میں گزری اگلا دن آیا نا یزیدیہ نے اپنے کھانے دا اہتمام کرنا سی انہاں امام حسین دا ایک اونٹ ذبح کیتا اونٹ ذبح کر کے جدو سالن بنا کے دوپہر ویلے کھاون واسطے یزیدی ظالم بیٹھے نا وہ سارا سالن خون بن گیا ایک یزیدی امام زین العابدین نے آ کے کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تو ساڑی ساری محنت ضائع کر دیتی تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار سی آپ نے فرمایا میرا تے کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا اسا تیرا ایک اونٹ ذبح کر کے سالن بنایا وہ سارا سالن خون بن گیا امام زین العابدین فرما دینے وہ ظالمہ میرا کیڑا اونٹ ذبح کیتا ہی کہنے لگا وہ جڑا اونٹاں دی قطار چوتھے نمبر سے سی میں وہ ذبح کیتا ہی امام زین العابدین دی چیخ نکل گئی تو رو کے فرمان لگے وہ ظالمہ وہ اونٹ ذبح کیوں کیتا ہی وہ دیتے میں کہتے میرا ویر علی اکبر مدینے ہو آیا سی سیدہ زینب پکار کے فرما دیا اکبر بیٹا انہا ظالمہ نو کہہ دے کہ اللہ دی تقدیر دے ہن فطرت دے قائدے بدل گئے اساں جنیاں قربانیاں دینیاں سن دے رہیاں ہن رب نے حسین دا کو اونٹ تے جانور بھی ذبح نہیں ہون دینا ہن ذبح ہون دیاں واریاں تو ہڈیاں جے تیاری کر لو 3 دن یزیدی کربلا دے میدان چلے نوجوانوں 3 دن دے بعد انہاں نے اپنی لاشاں تے دفن کر لیاں انہاں دے جنازے بھی پڑے مگر جڑی امام علی مقام رضی اللہ تعالی عنہ تے آپ دے رفقا دیاں لاشاں سن نا اویں کربلا دے میدان چ بکھریاں پیاں نے ایک روایت چ میں پڑھیا کہ کربلا دے قریب ایک گاؤں سی 10 دن دے بعد یا کچھ دنوں دے بعد اس گاؤں والیاں آ کے تے امام علی مقام تے آپ دے دیگر رفقا دی لاشاں نو بڑے ادب تے احترام نال دفن کیتا مگر دوسری روایت پڑھ کے تے کلیجہ نکل جاندا ہے 3 مہینے بعد جدو امام علی مقام تے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا امام علی مقام دی بہن تے حضرت امام زین العابدین 3 مہینے بعد یزید دے قید خانے چ چھٹ کے واپس کربلا چ گزر کے مدینے گئے نا تے لاشاں اجے بھی کربلا دے میدان چ بکھریاں پیاں سن 3 مہینے بعد سیدہ زینب تے امام زین العابدین نے لاشاں اپنی پہچان کے اس سر نال رکھ کے دفن کیتیاں گرامی قدر حضرات اس قدر ظلم میرے امام دی میرے نبی دی آل تے کربلا دے میدان چ کیتے گئے نہ دینا جب پڑھیا کرنا زمانے میں ستم لاکھوں ہوئے لاکھوں ستم ہو گئے زمانے میں ستم لاکھوں ہوئے لاکھوں ستم ہو گئے مگر جو آل احمد پر ہوئے ایسے بھی کم ہو گئے مگر جو آل احمد پر ہوئے ایسے بھی کم ہو گئے 3 دن دے بعد انہاں رسول اللہ دیاں بیٹیاں نو قیدر بنا لیا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ 14 سال دی عمر ہوئے تے دکھاں دے پہاڑ ہون پردادار مصطفیٰ دیاں بیٹیاں نالو ہون نوجوانوں اونٹاں دی کتار بنا لی گئی امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں پائیاں گئیاں آپ دے گلے وچ لوہے دا توق ڈالیا گیا ایک ہاتھ دے اندر اونٹاں دی مہار پھڑا دیتی کہ ایک ہاتھ چ باپ دے سر والا نیزہ پکڑا دیتا
خون باپ دے سر وچ پتر دے چہرے تے کپڑیاں تے پیا ڈگ دے پیچھے جھاتی مار دینے تے پردہ دار بیویاں نے اگے جھاتی مار دینے تے کوفے جانا تے کوفے تو ملک شام تک پیدل جانا 14 سال دی اجے اٹھ دی جوانی زین العابدین دی تے اتنے امتحان نوجوانوں سیدہ زینب نو قیدر بنا کے جدو اونٹاں دیاں پشتاں تے بٹھایا گیا نا تے ظالمہ نے اونٹاں دے ہوتے کوئی پلان بھی نہیں رکھیا گدی بھی نہ رکھی حالانکہ جنہ دیکھا کہ اونٹ دی سواری کیتی جاوے او دیتے پلان رکھے جاندے ایک ڈولی بنا کے رکھی جاندی ہے پھر سواری ہوندی ہے پر انہاں ظالمہ کوئی پلان بھی نہیں رکھیا اونٹاں دیاں نگیاں پشتاں تے رسول اللہ دیاں بیٹیاں نو بٹھایا کہ انہاں نو ہڈیاں چبن انہاں نو درد ہوئے تکلیف ہوئے آخری اونٹ تے حضرت سکینہ بیٹھی میرے امام دی بیٹی جدو قافلہ ٹرن لگا نا سیدہ زینب فرما دیا زین العابدین بیٹا ان ظالمہ نو کہہ کے جاندے جاندے ذرا میرے ویر دے کولو گزرے جے میں جاندی باری ویر نہ گل کرنی ہے نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی سیدہ زینب جڑے ویلے قافلہ ٹرن لگا ویر دے کولوں گزریاں اپنے ویر دا لاشا وے کے تڑپ کے فرما دیاں نے ویرا کدے مدینہ آندو نہ تینوں سونے طریقے نہ دفن کر کے قبر بنا کے جاندی اج ویرا اپنی بہن نو معاف کر دیویں نہ تے آپ پردیسن قیدن بن کے جا رہی ہوں نوجوانوں قافلہ کربلا چ ٹریا ساریاں لاشاں بکھریاں چھڑ کے کربلا والے جا رہے نوجوانوں راہ دے اندر ایک بازار آیا ایک کسائی پہ بکری ذبح کر دائے سنی بے کہ زین العابدین رون لگے پہ کسائی کہتا نوجوانا رونا کیوں ہے فرمایا 10 بکری نو پانی پلائے کہ نہیں کہنے لگا میں نو مسئلہ یاد جانور ذبح کرنا تو پہلے پانی پلا کے کری دائی انہوں میں پانی پلا کے ذبح پیا کرنا فرما دینو ظالم ہو او جانورانو پانی پلا کے ذبح کر دے ہو سانو بغیر پانی دے ذبح کر دیتا فرمایا سانو پیاسا ہی ذبح کر دیتا نوجوانوں قافلہ ٹردا جا رہا یزید نے شہراں چ اعلان کرا دیتا ساڈی حکومت ماد اللہ باغی آ رہے نے انہاں دا استقبال کرو یزید دسنا چاہتا ہے جڑا میری حکومت نہ بغاوت کرے گا او دا میں آ حال کراں گا لوگاں نو پتہ ہی نہیں نبی دیاں بیٹیاں آ رہی ہیں نوجوانوں اگلی رات ایک قافلہ ٹردا جا رہا سکینہ اپنے پچھلے اونٹ تے بیٹھ کے کدے اٹھ دی ہے کدے اونٹ تے بیٹھ کے بابا دا چہرہ ویکھ دی ہے او دور بابا دے چہرے والا نیزا ہے او جڑی ساری ساری رات باپ دا منہ چھمن والی بیٹی ہے اج بابا دا چہرہ بڑی دور تو نظری آ رہا جڑے ویلے 12 محرم دی نوجوانوں 15 محرم دی رات آئی سیدہ سکینہ فرما دیاں نے چہرہ نظری نہ آیا بے اندھیرا چھا کے منو باپ نظری نہ آیا بے سکینہ اونٹ تے اٹھ کے کھلو گئی نالے اچھیاں ہو کے بیخ دیئے کدرے بابا دا چہرہ نظری آ جائے اے اپنی عدیاں تے پتران دے منہ چھمن بالیو او کیسا ویلا ہوئے گا حسین دی بیٹی باپ دا چہرہ ویکھن واسطے پہ ترس دی ہے اچانک ایک یزیدی نے منہ تے تھپڑ مارے سکینہ رات دا ویلا اونٹ زمین تے ڈگ پئی قافلہ ٹردا جا رہا تھوڑی دور جا کے امام حسین دے سر والا نیزہ زمین چ کھب گیا یزیدیاں بڑا زور لگایا نیزہ اکھڑدا نہیں ایک یزیدی نے آ کے زین العابدین نو کوڑا ماریا کہنے لگا پوچھے اپنے باپ کو ٹردا کیوں نہیں زین العابدین نے ہاتھ جوڑ لے کہنے لگے بابا
کوڑے نہیں کھادے جاندے دسو ٹردے کیوں نہیں میرے امام دے لب ہلے فرمایا پترا کی میں ٹرا میری سکینہ ڈگ پئی میری سکینہ ہیوڑ تو ڈگ پئی امام زین العابدین فرما دینے پپی اما ذرا دوڑ کے بیکھیا جائیں سکینہ کتھے رہ گئی ہے سیدہ زینب قافلے دے پیچھے دوڑ دیاں آ رہی ہیں دیکھیا ادھی راو آدھا بیلا ہے سکینہ ریتے لیٹی رو کے پہ آنکھ دیئے بے اکبر ویرہ منو لے جاؤ میرے چاچا عباس منو نال لے جاؤ زین العابدین ویرہ نال لے جاؤ کسے نے نہ سنی تے رو کے کہنے لگی بابا تیری سکینہ ڈگی پہ یہ تسی ٹھہر جاؤ سیدہ زینب نے چکے سینے نال لایا فرمایا نہیں سکینہ بیٹی کیوں پہ رونی ہے عرض کی دی پپی امائی کہ یزیدی نے منو تھپڑ مار کے سٹے آئے سیدہ زینب سکینہ نے اپنے اونڈتے لے آئیں گودی لٹا کے تھپکی دے کے فرما دیا نے دیئے 2-4 دن اور صبر کر لیں قیامت تک میرے نانے دی امت تیرے نام دے لنگر بڑھ دی روے گی تیرے نام دیا پانی دیا سبیلاں بڑیاں جان گیا کہ جنہ دکھا وچے دلے بر را دی کہ سکھیوں نہ تو بارے دکھ قبول محمد بخشاؤ ارادی رہن پیارے دعا کرو دعا کریا کرو کسے دی ماں نہ جاوے تے کسے دا باپ کو یتیم نہ ہوئے دعا کریا کرو کوئی یتیم نہ ہوئے پھر انج پردیساں وچ گرامی قدر حضرات سکینہ نو پوچھو باپ تو جمع تے کی ہوندہ یہ پوچھ کسے یتیم کھولو اور کسے نو کوئی بچے نو کوئی جھڑک مار دے میں نا تے بچہ بڑے ناد نہ کہندہ میں اپنے ابو نو دساں گا وہ کنو دسے جدہ باپ ہی کوئی نہیں وہ یتیم کنو دسے اپنا باپ جوندہ ہوئے تے انج لگتا جی میں سارے بازار دے کھلونے میرے میں پتہ نہیں سکینہ دے نل واقع کربلا کی گزری بس نوجوانوں قافلہ ٹردہ جا رہا رستے دے اندر ایک شہر آیا بعد نے لکھیا کہ کوفہ شہر سی ایک مائی بڑیری نا سکی روٹی دے 2 ٹکر لے کے تے سیدہ زینب دے کھول آئی تے آکے کہہ دیئے بیٹی پردیساں لگنی ہے قیدن لگنی ہے تے پکھی تے پیاسی بھی لگنی ہے قیدیاں نو کھلانا قرآن دا حکم ہے تے اہل ہے کھانا کھا لے میں غریب نہیں آتے میری اسکول سکی روٹی دے ٹکر نے کھا لے تڑپ جاؤ گے میرا جملہ سن کے اے او زینب ہے جڑی کدے شہزادی بن کے کوفے آئی سی جدو امام مولا علی رضی اللہ تعالی عنہ خلیفۃ المومنین تے امیر المومنین بنے نا تے آپ نے دار الخلافہ کوفے نو بنایا تے سیدہ زینب اس دروازے تے نہ گلیاں چ شہزادی بن کے گزری لوگا پھلاں دے نال استقبال کیتا علی دی بیٹی آئی اج گلی بھی ہوئی ہے بازار بھی ہوئی ہے دروازہ بھی ہوئی ہے اوتھے پھلاں نال استقبال انہاں گلیاں چ ہوئے سن اج شہزادی قیدن بن کے گزر رہی تے لوگ کھجوراں پہ سٹ دینے ترس کھا کے چھوہارے پہ سٹ دینے ترس کھا کے کیونکہ انہوں نے پتہ ہی نہیں نا کہ محمد دیاں بیٹیاں آ رہی ہیں مائی سکی روٹی دے ٹکر پیش کی تھے سیدہ زینب وہ عورت جڑی مدینے دی سب تو امیر عورت سی انہاں دے شوہر حضرت عبداللہ بن جعفر مدینے دے سب تو امیر تاجر سن سخاوت نہیں کر دیا سن کہ امام حسین ورگے سخی نے بھی اکھنا بہن زینب تھوڑی سخاوت کر دیا کر اپنے بچے علی بھی کچھ جوڑ کے رکھ تے آپ نے فرمانا سونیا میں نو انج لگتا جی میں رب میں نو دیندہ ہی بڑھن واسطے ہوئے ایڈی آپ سخیہ ہوئے پر کوفے دے اندر پردیساں چا جدو مائی نے سکی روٹی دے ٹکر اگے کی تھے نا تے سیدہ زینب رو پئیاں تے ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں اسی ونڈن والے ہیں جدو آپ بولیاں نا
تے مائی کہہ دیئے نہیں دھیے تو کون ہے؟ سیدہ زینب رو کے فرما دیا اماں کہہ دیا تے پردیسیاں دیا ذاتاں نہیں پوچھی دیا مائی کہہ لگی نہیں دیئے میں نہیں پوچھ دی میں نو تیرا جو فاطمہ پہ نظر ہوں دی میں نو تیرے بچو مدینے والی زارہ دی آواز آئی ہے اجے نے مہینے دے بعد اماں دا نام سنیا سیدہ زینب تڑکے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے کہن لگی نہیں دیئے کی دساں جدوں میں جوان سو تے میں مدینے واسدی رہی ہاں نہ سیدہ زارہ دے گھر برتن دھوندی رہی ہوں نہ نبی دی شہزادی دی نوکرانی رہی ہوں رو کے فرما دیا مونا دینا دی کوئی گل سنا دے تے مائی کہن لگی نہیں دیئے کی دساں ایک دن نبی دی بیٹی کھل بیٹھی جاؤں تے سیدہ فرما دیا نے بی بی تو کیڑے شہر دے رہنے والی ہیں میں کہا سیدہ میں کوفے دی رہنے والی ہوں کوفے دا نام سن کے سیدہ رو پئی ہوں فرما دیا نے بی بی کدے بیلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں جک قافلہ گزرے گا اونا پردیسیاں نو پانی پلا دیں اونا پردیسیاں نو کھانا کھلا دیں آج سکی روٹی دے ٹکری لگے آئی آئی سیدہ زینب نو کہن لگی او ایڈے سونے دیاڑے سن سیدہ زارہ دی ایک چھوٹی جی بچی سی او دا نام زینب سی نانو لوریاں دیں دی رہی سیدہ زینب رو کے فرما دیا نے اماں میرے چوئے میں فاطمہ نظری نہیں ہوندی میں ہوئی زارہ دی بیٹی زینب مائی چیخا مار کے رو پئی تے کہن لگی ربا زندگی چے کیڑا دن وکھایا آئی ایدے تو پہلے میں مر جاندی ایدے نبی دیا شہزادیاں سن انہاں دا بازاراں چ کدے کسے نام نہیں سی لیا لوگ حیا کردے سن یہ کتنے بے حیا یزیدین جنہاں دا نام بازاراں چ نہیں سی لیا جاندا انہاں نبی دیا بیٹیاں نو بازاراں چ لے آئے یہ مائی رو کے کہن لگی سیدہ میں نو جاندی واری معاف کر دے میرے کوفے دے لوگاں انج کر لے آئے سیدہ میرے لی دعا کر دے سیدہ زینب نے جھولی پھیلا کے عرض کی تھی ربا پردیساں چ اس مہینے ساڑیاں مہمان نوازیاں کی تھیاں آنے جدو قیامت دا دن آئے حشر دے میدان دے اندر اے مائی نو ساڑا پرونا سمجھ کے معاف کر دے مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدمہ دے ڈگی مائی دی روح پرواز کر گئی اے ملک جنہ تھی شرما کریں دے تے رب کریں آئے بڑے آیاں قیدی بن کے شام نو چلی آؤں او علی دیاں جائیاں کوفے دا بازار امام زین العابدین رضی اللہ تعالی عنہ گرامی قدر حضرات کدے باپ دے چہرے ول ویکھدے نے کدے پردہ دار بیبیاں ول ویکھ کے روندے نے ایک کوفے دا بابا قریب آ کے کہندا بچہ نہ رو کیونکہ انہوں تے پتہ ہی نہیں نا کہ نبی دی آل ہے انہوں نہیں پتا کہ نبی دی آل ہے بابا کہہ لگا پتر نہ رو تو کیڑا کلا قیدی بنے اللہ دے نبی یوسف علیہ السلام بھی تے قیدی بنے سنو امام زین العابدین فرماتے نے بابا میری تے یوسف دی قید چ فرق بھی تے بڑا نا آپ نے فرمایا قرآن گواہ ہے اللہ دے نبی حضرت یعقوب دا ایک یوسف بچھڑیا تے اللہ قرآن فرماندا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ اللہ فرماندا پتر دے غم وچ رو رو کے تے باپ دی اکھاں نبی نہ ہو گئیاں فرماتے نے منوں کہنا روواں نہ یعقوب دا تے ایک یوسف بچھڑیا سی میرے تے سارے یوسف ہی بچھڑ گئے فرمایا میرے سارے یوسف بچھڑ گئے نوجوانوں میں کیڑا رنگ دے ماں کسے پوچھے آکھے دیا کیوں رونے آبے دکھے آئے گلاں دل دیاں
نے او دیاں دھیاں نے قیدی نال میرے جد ناں دیاں باغاں مل دیاں انہیں او دیاں دیاں نے قیدی نال میرے جد ناں دیاں باغاں مل دیاں نے بابا سمجھیا نا تے قریب آ کے کہنے لگا پتر نبی بھی قیدی بڑے تو بھی قیدی ہے پر رو تے نا حضرت امام زین العابدین فرمان لگے بابا میں کیوں نہ رواں فرما دینے قید یوسف دی تے قید عابدی دی اس وچ فرق ہے ہزاراں یوسف قید اکلا ہویا تیرے نال نے پردے داراں پھر 40 سالاں پچھوں یوسف مل پیا باپ تے پائیاں روز حشر تی وہ لوگوں دے گیا میرا باپ جدائیاں کوفے دا بازار یزید نے آکھیا تماشا ویکھن واسطے آؤ معذرت لوگ چھتاں تے کھڑے ایک یحییٰ نام دا یہودی اپنے مکان دی چھت تے بیٹھ کے تورات دی تلاوت پیا کرے او دے کنا وچ نا اچانک قرآن دی آواز آئی تھوڑا جا اچھا سبحان اللہ بولیا انہیں دائیں بائیں دیکھیا ایڈی لذت نہ کون پہ قرآن پڑھ دے انہیں تورات پڑھنا تے بھول گئی انہیں دائیں بائیں دیکھیا ایڈی سونی آواز تے قرآن دی تلاوت انہیں دیکھیا کہ دے مکان دی چھت دے بالکل برابر ایک سر جا رہے گلی دے اندر او دے لب ہل رہے نے تے قرآن دی ایک آیت دی آواز آئی وہ آیت کیڑی پڑھا وہ سر حسین جا رہے ایک قرآن مجید دی تلاوت دی آواز لباں وچوں آ رہی آواز لباں جو آ رہی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ یا یہودی نے دوڑ کے گلی والا کے چھت دو ویکھے آؤ بیکیوں دی چیخ نکل گئی کہ سر نے دے لٹکے آئے نیچے تن تے وجود کوئی نہیں لب ہل رے قرآن پڑھن دی آواز آ رہی دوڑ کے گلی جا کے زین العابدین دے سامنے ہاتھ جوڑے کہنے لگا اے کون ہے جڑا نے دے دی نوک تے قرآن پڑھی جا رہے آؤ فرمایا اے میرا بابا حسین مدینے والے محمد دوتر آئے نوجوان یہودی روئی جا رہے آؤ کہنے لگا ساری زندگی تورات پڑھی ہے اور لذت نہیں آئی جڑی اے دے کل قرآن سن کے لذت آئی ہے کہنے لگا مان گیا تیرا نانا سچا نبی ہے سونے ذرا نانے دا کلمہ پڑھایا آج امام زین العابدین نے یا نو کلمہ پڑھایا یا اپنے قبیلے دا سردار سی انہیں کہ آؤ قبیلے والے آؤ میرے مرشد نے انہاں یزیدیاں میرے مرشدہ تے ظلم کیتا ہے آؤ ذرا اپنی جانا مرشد قربان کریے اور نو مسلم یحییٰ نے اپنا قبیلہ لیا یزیدیاں تے حملہ کر دیتا یزیدیاں دے اندر نوجوانوں لرزہ تاری ہو گیا کچھ دوڑ کے کچھ مر گئے اچانک یحییٰ دے نیزے جگی سے نیزہ مارے انہیں امام زین العابدین دے قدمہ دے سر رکھے کہ حسین دے سر والوے کے کہنے لگا لے سجنا اساں توڑ نبائی کہ جان تیرے نہ لائی یہ تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی قافلہ جا رہا یزید نے حکم دیتا کہ ہن بازارہ جو نہ گزرے کدھر بغاوت نہ ہو جائے یحییٰ جی طرح کدھر اور کوئی حملہ نہ کر دے لوگوں نے پتہ نہ لگ جاوے کہ ایت محمد یا بیٹیاں کیا در بن کے آ رہی ہیں کدھر میری حکومت خطرے چ نہ پہ جائے
نوجوان گزر رہے تھے ایک جگہ نا کوئی قاری قرآن پہ پڑھے، توجہ ہے؟ یہ تے تسا سنیا نا کہ امام حسین نے نیدے تے قرآن پڑھیا، نیدے تے قرآن پڑھیا، نیدے یہ تے سن دے آ رہے ہو۔ وہ آئی آیت سی جڑی میں پڑھی ہے، جڑی امام علی مقام نے نیدے دی نوک تے پڑھ کے دسیا لوگو قرآن تے صرف کہندے نا شہید زندہ ہے، تو انہوں پتہ نہیں کیویں زندہ ہے، تسی کہندے ہو مردہ تے آپ ویکھے زندہ کیویں؟ آیت قرآن دی نیدے دی نوک تے پڑھ کے دسیا نانا سچا نبی ہے، میں بھی زندہ بھی جے تے شہید بھی جے، انج زندہ جے شہید۔ امام علی مقام دا قافلہ گزر رہا، ایک قرآن دے قاری نے قرآن دی آیت پڑھی، وہ آیت پڑھ رہا کہندہ ہے ام حسب ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا۔ وہ جدو سورہ کہف دی آیت پہنچے نا ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا، کہ اصحاب کہف اللہ دیا نشانیاں سن۔ کیوں؟ وہ 309 سال ستے رہے تے پھر اٹھے۔ اللہ فرمادا او میری نشانی سن، او اصحاب کہف میری نشانی سن۔ اچانک امام حسین دے لب ہلے تے آپ دے لب چو آواز اعجب من اصحاب الکہف قتلی و حملی، فرمایا اصحاب کہف نالو میرا قصہ بہتا عجیب نہیں کہ میں قتل بھی کر دیتا گیا تے میرا سر نیدے دی نوک تے لٹکاو کے بھی لے کے جا رہے نے۔ فرمایا اصحاب کہف زندہ سن، پھر زندہ ہوئے، انہاں دے جسم بھی موجود سن، روح بھی موجود سن، اتھے جسم بھی کوئی نہیں، روح بھی کوئی نہیں، تے سر قرآن پہ پڑھدا ہے۔ فرمایا اعجب من اصحاب الکہف قتلی و حملی، میرے امام دے لبا چوئے آواز آئی، کاری سن کے حیران رہ گیا، انہیں قرآن بند کیتا، کہنے لگا میں بھی کاری ہوں پر تیرے ورگا کاری ماں جمعے کوئی نہیں۔ نیزے دی نوک تے قرآن پڑھنے والیا، گرامی قدر حضرات قافلہ گزریا، ابن زیاد دے دربار چ پہنچیا کوفے۔ ابن زیاد نے حکم دیتا کہ امام زین العابدین ایک کون ہے نوجوان، انہاں آکھیا علی دا پتر تے حسین دا پتر ہے۔ ابن زیاد نے آکھیا ایک ہی میں بچ گئے، انہاں بھی قتل کرو۔ بعد روایات چاہتا ہے کہ حضرت بی بی ام کلثوم سامنے آ گئی ہیں، تے بعد چاہتا ہے حضرت بی بی زینب آ گئی ہیں۔ اس ویلے سیدہ زینب نے کو خطبہ ارشاد فرما کوفے دے اندر، اگر میں خطبہ عرض کرا تے اتنا شاندار خطبہ تے ہی علی دی ہوئے، تربیت زہرہ پاک دی ہوئے، یار بہن حسین تے حسن دی ہوئے، تے شیر خدا علم دے شہر دے دروازے دی بیٹی ہوئے، انہیں کیویں دا خطبہ دیتا ہوئے گا۔ لوگا دیا سن کے چیخاں نکل گئی ہیں، جے میں الفاظ عرض کرا تے میرے کو وقت نہیں اتنا۔ سیدہ زینب سامنے آ کے فرمان لگی ہیں ظالماں، اے ابن سعد تو جتنا ابن زیاد ظلم کرنا سی وہ کربلا چ کر لیا، میں نہیں بولی رب دی تقدیر سمجھ کے۔ ایک ہی زین العابدین بچے ہے، یہ چو میرے نانے دی نسل چلنی ہے۔ آپ فرما دیا جے کسے انہوں ہاتھ بھی لگایا نا تے اگے تے میں بولی نہیں، پر ہون میں بولاں گی تے انج دی بد دعا کراں گی، پتہ نہیں قیامت کدوں آنی ہے پر آج ہی آ جاوے گی۔ اس جذبے نہ سیدہ زینب نے ابن زیاد دے دربار دھمکی لگائی، فرما خبردار جے کو زین العابدین دے قریب بھی آیا۔ ابن زیاد اپنے قریبی ساتھیوں نے کہنے لگا میں تے پھپھی تے بتیجے دا پیار ویکھ کے حیران رہ گیا، اے بی بی اپنے بتیجے تو جان بھی قربان کر دیے۔ انہیں آکھیا کہ قافلہ جلدی کرو، ملک شام دمشق دے اندر یزید دے دربار چ بھیج دیو، لو ہن کوفے تو دمشق تک جانے۔ دمشق ملک شام دا شہر، گرامی قدر حضرات کوفہ عراق دا شہر۔ پھر دوبارہ سفر شروع ہو گیا، قافلے نو جنگلاں چو لے کے جا رہے، ایک جنگل دے اندر پہنچے، اس جنگل دے اندر ایک عیسائیاں دا گرجا ہے، اس گرجے دی دیوار دے نال ایک یزیدی جدا نام سی ابو الخنوق، او دی ڈیوٹی لگی کہ آج حسین علی مقام تے انہاں سارا دی حفاظت تو کرنی ہے تو رات جگنا ہے۔ انہیں گرجے دی دیوار دے نال نیزہ لگایا تے آپ پہ ایک لگائی تے او دی بھی اکھ لگ گئی، سارے یزیدی سوتے۔ انہیں خواب وچ ویکھیا کہ فرشتہ دوڑ دا رہے تے لوگاں نو کہہ رہے ہٹ جاؤ، نبی پاک اپنے دوترے نو ملن آ رہے نے۔ ابو الخنوق کہندا خواب وچ میں بھی اٹھ کے کھلو گیا کہ میں بھی نبی دا کلمہ پڑھے۔ فرشتے نو کہنے لگا مینوں بھی حضور دی زیارت کرائی، میں بھی مسلمان ہاں۔ فرشتے زور نہ تھپڑ ماریا، کہنے لگا لعنتیا، نالے نبی دے پتراں نو مارنا تے نالے زیارت نبی دیاں مانگنا ہے۔
اکھ کھلی نہ ابو الخنوق دی ویکھیا سامنے گرجے دا پادری کھڑا ہے او حسین علی مقام دے لباں وال ویکھی جا رہا کہنے لگا کون ہے ابو الخنوق کہنے لگا جا بابا اے حکومت دا باغی ہے معاذ اللہ تے پادری کہنے لگا جی میں وہ قرآن پہ پڑھدا تے جی میں دے چہرے تے نور ہے نا اے مینوں باغی نہیں لگدا اے مینوں مسجد نبی دا کوئی نمازی پہ لگدا ہے کہنے لگا سچی دس کون ہے ابو الخنوق کہنے لگا کسی نو دسی نا اے ساڑھے نبی دا دوترا حسین ہے انہیں آکھیا لعنت تہاڈے تے انہیں آکھیا اسی عیسائیاں ساڑھے کل حضرت عیسیٰ علیہ السلام جڑے گدے تے سواری کر دے سننا اس گدے دا ایک پیر دا کھورے اس کھور نو اساں جڑے مقام تے رکھے ہیں نا وہ مقام دا نام ہے کنیسۃ الحافر ایک کنیسہ گرجا کلیسا کہہ لو کنیسہ کہہ لو گرجا کہہ لو معبد کہہ لو عبادت خانہ کہہ لو کہندا اسی ہر سال اتھے انج زیارت کرن جانے جی میں تسی کعبے دی زیارت کرن جاندے ہو وہ کہندا ظالماں اسی تے عیسیٰ دے گدے دے کھردہ ادب کریے کڈے لانتی ہو تسا اپنے نبی دے دوترے دا ادب نہیں کیتا کہنے لگا میرے کول جو لینے لے لے ایک رات حسین دا سر منو دے دے انہیں آکھیا منو ساری دولت دے دے کہنے لگا میں آج تک 10,000 ایک روایت 80,000 درہم جوڑ کے رکھے وہ سارے تیرے بس آج دی رات حسین دا سر منو دے دے انہوں خیال آیا کہ اساں تے دولت دی خاطر حسین نو شہید کر دیتے تے جے 80,000 درہم یا 10,000 درہم ایک رات دے مل جاواں تے ہور کی چاہیے انہیں امام حسین دا سر دیتا وہ پادری سر اقدس لے کے اپنے گرجا گھر دے اندر گیا اپنے سارے گھر والے نو کٹھا کر لیا امام حسین دیا زلفاں چو کربلا دی ریت صاف کی تھی چہرہ انور دھویا خون صاف کر کے نا انہیں تھال امام حسین دا سر رکھ کے سامنے تے آپ دوزانو کے سارے گھر والے بیٹھ گئے ساری رات امام حسین قرآن پڑھ دے رہے وہ سن دے رہے صبح ہوئی تو انہیں دروازہ کھڑکایا ابو الخنوق کہنے لگا سودا ختم ہو گیا رات مک گئی سر واپس کرو انہیں 10,000 یا 80,000 درہم بھی دیتے نال امام حسین دا سر بھی دیتا تے نال نبی دا کلمہ بھی پیا پڑھی جاوے انہیں آکھیا تو نبی دا کلمہ کیوں پڑھے ہے انہیں آکھیا ظالمہ تساں کلمہ پڑھ کے سر اتارے ہے اساں لتھا سر تے کولو قرآن سن کے کلمہ پڑھ لے انہیں آکھیا تو تے ہورے کدے کول پڑھیا پر منو راتی حسین دا نانا آپ پڑھا کے گیا ہے آپ پڑھا کے گیا اگلے جنگل چاہے نا میں ہن اختصار نہ لرز کراں خولی یزید دا فوجی سی بہت ظالم بعد نے لکھے شمر بعد نے خولی دے متعلق واقعہ لکھے ابن سعد نو کہنے لگا کہ اے جنگل دے قریب ہی میرا گاؤں ہے اگر اجازت دے تے آج رات میں اپنے گھر نہ گزار کے آما بڑے دن گزر کے میں بچیاں نو ملیا نہیں ابن سعد کہنے لگا کہ کتنے بغاوت نہ ہو جائے تے حسین دا سر بھی نال لے جا حفاظت رہے گی خولی ادھی رات ویلے گھر پہنچا تو دی بیوی بچے ستے انہیں سرے حسین نو لے کے نا تے تندور دا ڈھکن اٹھا کے تندور دے وچ رکھ دیتا معذر آپ جا کے لیٹ گیا سو گیا وہ دی بیوی بڑی نیک عورت سی اٹھی انہیں دیکھا کہ تندور دے وچوں سراخ دے وچوں اگ دے شولے پہ نکل دے وہ تہجد پڑھن اٹھی انہیں خیال کیتا کہ میں تے تندور بجھا کے ستی سا اے اگ کیوں انہیں آ کے ڈھکن اٹھایا تے دیکھا اگ نہیں اے حسین دے متھے دا نور ہے انہیں تندور دے اندر دیکھیا کہ بکری دنیا آباد ہے تندور دے اندر سیدہ زہرا اپنے پتر دا متھا چوم کے رو رہی ہیں حضرت بی بی مریم آئیاں بی بی سارا آئیاں بی بی خدیجہ آئیاں حضرت بی بی خدیجہ الکبریٰ بھی رو رہی ہیں اس ظالم دی بی بی نہیں جن ویلے اے منظر ویکھیا اپنے شوہر دے جا کے منہ تے تھپڑ مارے ہڑ بڑا کے اٹھے کہنے لگی وے ظالمہ کتھوں آئے ہیں کہنے لگا میں نو لیٹن دینا بڑے دنہ دے تھکے آیا کہنے لگی وے ظالمہ بے خجڑا ظلم کر کے آیا کبھی دی بیٹی پہ رو دیا اور بے خمہ خدیجہ پہ رو دیا کہنے لگا تینوں کی پتہ ہے بے کون ہے کہنے لگی وے ظالمہ میں جاننی ہے کون ہے کہنے لگا تو کی میں جاننی ہے کہنے لگی پچھلے سال حج کرنا مکے گئی سال میں دیکھیا لوگ حجر اسود پہ چوم دینے اچانک ایک سونی شکل والا کعبے سے آیا لوگ حجر اسود چھڑ کے دے قدم پہ چوم دینے میں پوچھا لوگوں اے کون ہے لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا حجر اسود نو تے نبی چند وار چومے ہیں یہ حسین ہے جنہوں نبی نے 8 سال چومے ہیں